السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریں نا کہ سارے دوست برا ٹھیک ہو سن۔ اج شکر ہے الحمدللہ اج کوئی دھوپ نکل رہی ہے تو دوستو تھوڑی خدمت وچ حاضر تھی گئے ہیں اج دی کہانی نال۔ کتھوں شروع کراں تے کتھوں نہ کراں۔ ایک شعر میں کو اج بہت زیادہ یاد آندا پیے۔ ابھی جام عمر بھرا نہ تھا، کف دست ساقی چھلک پڑا، رہی دل کی دل ہی میں حسرتیں، نشاں قضا نے مٹا دیے۔ تو دوستو 4-5 جڑے پہلے لادی گینگ دے ہتھوں ایک عبدالرؤف بالکل سوہنا نوجوان اتھوں تصویر نظر آندی پئی ہو سی، یہ لادی گینگ دے ہتھوں شہید تھی گئے۔ ان دی 27 جنوری کو شادی آئی، گنڈھی دیاں بدھیاں کھڑیاں ہیں، یعنی کہ شادی دی تاریخ اس دی مقرر تھئی کھڑوتی ہے دوستو۔ امجد فاروق کھوس دی کوٹھی دے نال چوک چرہٹے کول شام دا ٹائم آئی تے لادی گینگ دے دو بندے واردات دے نیت وچ دو بھراواں کو انہاں روکا ہے۔ جڑے روکا نے جنہاں کو خدا بخش دے پوترین ارشد وڈانی تے اوندا بھرا فرحان، انہاں کو روکا نے جڑا ارشد آئی نا ہتھوں خالی آئی، اس مزاحمت کیتی ہے او انہاں کو نپ گئے۔ ارشد کو 2 گولیاں پیر دے اتے لگی ہیں، پیر اندے زخمی تھی گئے۔ اتھا جڑے لادی گینگ دے 2 بندے ہیں انہاں کوشش کیتی ہے چھڑاون دی، بندے کو فائر کیتے۔ اون فائرنگ دے وچ محمد لادی دا ایک پوتر ہے عرفان لادی جیانی، او گولی لگی تے او موقع تے مر گئے۔ تے جیڑی فائرنگ بئی اون فائرنگ دی زد دے وچ اے بچہ آ گیا جوان عبدالرؤف ہوت بلوچ ہے، ای کو گولی لگی ہے شودا، اے بھی شہید تھی گئے۔ ای شودے دا کیڑا قصور ہے جیندی ہن 27 جنوری کو جیندی شادی آئی؟ کوئی قصور ہے دوستو ایندا؟ کوئی قصور کو نہیں، بے قصور اس کو شہید کر دیتا گیا۔ ساری ابراہیم خان تو بلوچ ہیں، بہادر قوم نال تیرا تعلق ہے، ساری کو گزارش ہے کہ یار کہیں جوان نہ مارو، جتنا اے جوان تساں مرندے وے تو کو احساس نہیں تھی نا یار، تو اے چیز ذہن وچ رکھ، تھوڑا ایک تصور کر، تیرا بھرا خدا بخش چکرانی جے کو شاکر ہجانے مارا ہے، کیا تے کو خدا بخش بھول گئے؟ کیا تے کو اوندا غم یاد نہیں آندا؟ کیا تے کو اوندا افسوس نہیں لگا؟ جتنا تے کو افسوس لگا ہے، کیا جنہاں دا اے جایا ہے انہاں کو افسوس نہیں لگا؟ انہاں کو تو ایویں افسوس لگا نا۔ تو مجید جنڈو کو بھول گئے، کیا تے کو اوندا ارمان کو نہیں؟ ابراہیم خان اگر اج تیرے سامنے شاکر ہجانا آ ونجے تو اوندے نال کے سلوک کرے سے؟ تو کو چھوڑ دے سے؟ یہ سیم پوزیشن ہے کہ اگر تو ہتھے آ ونجے انہاں دے، کیا تے کو چھوڑ دے سے؟ یار کیوں معصوم پھول مریں دے کھڑوتے وے؟ انہاں تو کوئی قصور ہے؟ یہ جڑا موئے بندہ یہ کوئی شہید کیتا وے، دودھ دی دکان ہے، اپنی دودھ والی دکان تے بیٹھا ہے، اندا یار کوئی قصور ہے؟
یہ غریب کا کوئی قصور تو کون ہے نا، بے قصور شہید تھی گئے، بے قصور مارا گئے، اس ماں پیو نال کی گزردی پئی اسی، ذرا ان تصور تا کر یار، کوئی دہاڑ ایسی خطا کو نہیں جنہوں تساں واردات نہ کرو، روزانہ واردات کریں دے وے، روزانہ کتنے موٹر سائیکل تساں چھک گن دے وے، کیا اتھوں کو دوئیں کریں دے اسن؟ یار مہربانی کرو، سیمنٹ فیکٹری کو تساں 1 کروڑ روپیہ بھتا گندے بیٹھے ہوئے، تھوڑے تھوڑے تے وہ تھوڑے وتی غریباں کو تساں لٹن تے کھڑوتے ہوئے یار، اج مہنگائی دا کتنا دور ہے، کتنی مہنگائی ہے، 50,000 روپیہ ہوئے تو تاں بندے دا گھر دا سرکل چلدا ہے، جیڑا غریب باہروں نکلدا ہے تو تساں جڑا نا اندے کول موٹر سائیکل ہی کھس گندے وے، موبائل ہی کھس گندے وے، اندے کول پیسے ہی کھس گندے وے، یار یہ کیڑا طریقہ ہے؟ کچھ مہربانی کرو، کچھ گزارا کرو، میری یہ گزارش ہے کہ ڈاکے مرندے وے چلو مرندے کھڑے وے، لیکن معصوم پھولوں کو تا نہ مارو یار، انہاں جواناں کو تا نہ مارو، یہ بندہ پال کے سانپ کے جلے جوان کریندا ہے تے جوان یہ بے گناہ شہید تھی ونجن تا اس دے والدین تے کے گزردی ہے، جن تیرا بھرا مویا آئی خدا بچکرانی تیرے تے کے گزری آئی، اج تک بھرا کوئی دہاڑ ایسی نہیں جن تے اپنے بھرا کو یاد نہ کیتا ہوئے، روزانہ یاد کرنا، وہ یاد نہ کرے سن جنہ دے شہید تو کریں دا کھڑو تے کیا او تے کو دعائیں کرے سن؟ دعائیں تے کو وہ بھی نہ کرے سن نا، بد دعائیں تے کو دے سن نا، مہربانی کر یار تے جوان نہ مار یار، تو یہ سونے جوان نہ مار، تو مہربانی کر، باقی اللہ پاک تے کو خوش رکھے، ساری تے گزارش ہے جو اگر تو من ونجے تا، نہیں تو بات قانون ہے جڑا اپنا رستہ آپ بنے سی، تے ایک گال میری بھائی یاد رکھیں کہ سارے اسلام دے وچ موت دا بدلہ موت ہے، قتل دا بدلہ قتل ہے، اگر ورثہ تے کو نہیں مار سکدے تا اللہ پاک تے کو معاف نہیں کرنا، اللہ پاک تے کو معاف نہیں کرنا، تو اپنے ساتھیاں دے انو انجام دیکھ، جڑے بندے ماری ہوتے ہیں کیا وہ مارے نہیں گئے، وہ قتل نہیں تھے، اللہ پاک اپنا آپ دکھا نہیں دیتا، یہ انجام ہے تھوڑا، مہربانی کرو رب دے حضور پیش تھی مناوے، یہ عرفان تھوڑا سنگتی تھوڑا گروپ دا جڑا مر گئی، کیا وہ اللہ پاک کو جواب نہیں دیندا پیا اس؟ اگر یہ تھوڑے گینگ دا بندہ نہیں، تھوڑے گروپ دا بندہ نہیں، تو تساں غور کرو بھی تھوڑے نا گن کے یہ کون وارداتاں کریں دے وقت، کیا انہاں کو تساں کنٹرول کرے سو، تساں ان دی تردید کرے سو، جڑا یہ بندہ موئے کیا تساں نہیں مارا ان دی تردید کریں دے وے تساں؟ اللہ پاک تو کو خوش رکھے تے یار بندے نہ مارو، مہربانی کرو جی دوستو، اج علی کہانی کی جڑا اج والا ہے سارا دکھڑا تھونل شیئر کیتا سے، اللہ پاک تو سلامت رکھے، کل وقت انشاءاللہ ایک نوی ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں، کل تک اپنے بھرا ملک حمید کو اجازتاں، رب سونے دے حوالے، اللہ حافظ۔